تسی زیارت فرما رہے ہو شاعر توحید و سنت مداح صحابہ و اہل بیت حضرت مولانا قاری شاہد نواز صاحب ملک پاکستان دے نامور قرآن کرام اور شعراء اعظام دے اندر ایک نام ہے تہاڈے سامنے تشریف لے آندے نے اور حمدی اور نعتیہ کلام دا گلدستہ پیش فرما دے نے شاعر توحید و سنت حضرت مولانا قاری شاہد نواز صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنہیں دوست احباب بھائی بیٹھے نے بلند آوازہ سلام دا جواب دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاء میاں سیڈی سینٹر اور یاسین عبداللہ سیڈی سینٹر فیصل آباد ایک نام ہے وہ تاڑی ریکارڈنگ کر رہے ہیں۔ اللہ تعالیٰ انہاں ساڑے بزرگاں دی ساڑے نوجوان پائیاں دی محنت دے اندر دل جمی دے اندر اللہ برکت فرمائے۔ رے رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگ دا کوئی بیکار راتی تسی ماشاءاللہ آئے ہو رات جاگ رہے ہو انہیں ٹھنڈ دے اندر اللہ دے گھر نو آباد فرما رہے ہو تے اللہ تعالیٰ اس آباد کاری دا مول پائے گا۔ رے رات دا جاگنا بڑا اوکھا تے نیو جاگ دا کوئی بیکار راتی ہک جاگ دا عشق دے مرز والا تے تجا جاگ دا سخت بیمار راتی تے ایک جاگ دا چور جو سانو دے طلبگار راتی او وارث شام جدو سارے سو جادے کہ جاگ دا پروردگار راتی کہہ دو سبحان اللہ۔ او وارث شام میاں جدو سارے سو جاندے ایک جاگ دا پروردگار راتی تے رحمت دا دریا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جی قطرہ بخشے میں نو تے کم بن جاندہ میرا تے اللہ پاک دی نظر چو کچھ بھی نہیں۔ یہ سارے فرمائشی کلام نے تے اللہ پاک دی نظر چو کچھ بھی نہیں پاویں شکلوں صورتوں چن ہوئے تے
کوئی مل نہیں او دا رب اگے تے بھاویں قارون نالو دولت مند ہووے تے کوئی مل نہیں او دا رب اگے پاویں قارون نالو دولت مند ہووے تے کلا علم بنیا گل بندی نہ گی پڑھ دیا عمر گئی لنگ ہووے باوے پڑھ دیا عمر گئی لنگ ہووے او یارو رب اس بندے نو پسند کردا قرآن و سنت دا جڑا پابند ہووے کہہ دو سبحان اللہ او یارو رب اس بندے نو پسند کردا قرآن و سنت دا جڑا پابند ہووے سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں کہہ دو سبحان اللہ انشاءاللہ میرے تو بعد جاندار شاندار خطاب انشاءاللہ حضرت مولانا قاری انعام الحمدی صاحب فرمان گے اور شعراء اعظام تو نعتاں سنان گے ایک دفعہ اچھ سجا ہاتھ چوکیا کو سبحان اللہ چادرہ جو ہاتھ کاڑ کے اچھی وانا گاڑی باج کر ہاتھ بلند کر گا کو سبحان اللہ سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے آقا دیاں میرے مدنی دیاں اللہ اللہ میں دعا کرنا اللہ جڑے بھی میرے نوجوان پائی میرے بزرگ آئے نے اللہ جڑے بھی بچے آئے نے میرے علماء کرام آئے نے میرے شعراء اعظام آئے نے اللہ آج دی رات نہ سارے آنو اپنے پیارے حبیب دی زیارت کروا دے کدے جے اللہ کدے جے اللہ موقع لے آوے سانو سونے دا دیدار کراوے سانو مدنی دا دیدار کراوے اکھیاں بکھیاں ہین اس دی دید دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے آقا دیاں میرے مدنی دیاں میرے سونے دیاں میں مدینے دی عظمت مینوں مولانا فاروق عبداللہ صاحب نے کہا کہ مدینے دی عظمت دو تین کلام سنانے بلکہ میں دو سناواں گا مختصر سناواں گا توجہ نال سماعت فرمائیے گا تسی دل وچ خواہش رکھدے ہو مکے تے مدینے دی دل وچ رکھدے ہو نا اللہ سانو سارے نو مکے مدینے دی زیارت جڑے دل وچ رکھدے نے ارمان مدینے دے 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 ارمان مدینے دے بن جاندے کدے نہ کدے
مہمان مدینے دے سنیا مدینے تے جدوں دوروں نظر پیدے سنیا مدینے تے جدوں دوروں نظر پیدے دل کرتا ہو جائیے قربان مدینے دے مولا تیرا کی جاندا ساڈے لیکھاں وچ لکھ دے اللہ تیرا کی جاندا ساڈے لیکھاں وچ لکھ دے اینا منگتے فقیراں دے اینا منگتے فقیراں لئی سامان مدینے دے او بن جاندے کدے نہ کدے مہمان مدینے دے تو مسقط پھر لے عمان پھر لے امریکہ پھر لے کینیڈا پھر لے بحرین پھر لے دبئی پھر لے اے جناب جڑے سارے شہر دنیا دے پھر لے گلی محلے پھر لے ملکاں دی سیر کر لے لیکن جڑی ایمان والیاں نو مکے مدینے جا کے چس ملدی ہے او کدرے بھی نہیں ملدی کہہ دو سبحان لالتے گرا سچا موتی پتھراں دے نال تلدا نہیں ساری دنیا بھول سکدی اے مکہ تے مدینہ بھولدا نہیں مکہ تے مدینہ مدینہ مکہ تے مدینہ لالتے گرا سچا موتی پتھراں دے نال تلدا نہیں ساری دنیا بھول سکدی اے مکہ تے مدینہ بھولدا نہیں او مسجد نبوی دے وچ بیٹھے سا نال کھجوراں کھاندے سا جس ویلے تسی مکہ مدینے ہو کے آنا ہے تسی اپنے بھیڑاں بھراواں نو اپنے رشتہ داراں نو اے گلاں دسنیاں نے او مسجد نبوی دے وچ بیٹھے سا نال کھجوراں کھاندے سا آبے زمزم پیندے سا تے رب دیاں رحمتاں پاندے سا یارو ہن او گزریا بلا ہائے یارو ہن او گزریا بلا مڑ کے واپس آنا نہیں ساری دنیا بھول سکدی اے مکہ تے مدینہ بھولدا نہیں عظمت ماں تے بس دو تین اشعار اس تو بعد اجازت جنہاں دی ماواں جیندیاں نے ماواں حیات نے باپ زندے نے باپ حیات نے اپنے ماں باپ دی خدمت کیتی کرو اللہ تہاڈی دنیا میں بہتر کر دے گا تے آخرت میں بہتر کر دے گا اے ماواں ٹھنڈیاں چھاواں نے جنت نو جاندیاں راواں نے اے ماواں او جیوندی ماں دی خدمت کر اے بیلا مڑ کے آنا نہیں اے ماواں دپاں دا نہیں ڈر مینوں دپاں دا نہیں ڈر مینوں ممدی صاحب دپاں دا نہیں ڈر مینوں بابا حمد و نعت سمنا آباد دی فیصل آباد دی آن جان پہچان ماشاءاللہ اللہ دیتا صاحب ماشاءاللہ موجود نے بزرگ نعت خانے او دپاں دا نہیں ڈر مینوں چھاواں میرے نال نے دپاں دا نہیں ڈر
میری ماں دیاں دعاواں میرے نال نے لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نے دھوپاں دا نہیں ڈر مینوں چھاپا میرے نال نے لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نے او شکر دوپہرے جدوں یاد ماں دی آندی ہے او شکر دوپہرے جدوں یاد ماں دی آندی ہے شکر دوپہرے جدوں یاد ماں دی آندی ہے لگدا اے ٹھنڈیاں ہوا میرے نال لگدا اے ٹھنڈیاں ہوا میرے نال نے لوکو میری ماں دیاں دعاواں میرے نال السلام علیکم دھوپاں دا نہیں ڈرے مینوں شیخ انعام محمدی صاحب کہندے نے کہ باپ دی شان تے سنا دیو تے اسے کلام نو اپا دوبارہ پڑھ دینے ہیں دھوپاں دا نہیں ڈرے مینوں چھاواں میرے نال نے لوکو میرے باپ دیاں دعاواں میرے نال انج کہاں گا ماں باپ نے جنت دووے جنت دے ماں جنت ماں دے قدماں تھلے تے باپ جڑا جنت دا دروازہ ہے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے خدمت کیتی جن نے او خدمت کیتی جن نے او جنتاں پا گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے ماں سونیا جنت تیری وچ حدیث گوائیاں آیاں او ماں سونیا جنت تیری وچ حدیث گوائیاں آیاں باپ سونیا باپ جنت دا دروازہ وچ حدیث صداواں آیاں او باپ جنت دا دروازہ وچ حدیث صداواں آیاں او خدمت کیتی جن نے انہاں دوناں دی خدمت کیتی جن نے او جنتاں پا گئے ماں باپ نے جنت دووے اے پاک نبی فرما گئے السلام علیکم